ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا میں ارادہ کرنا وا جب اللہ ارادہ کرتا ہے حضرات دی وقار ایتھے بھی نسل رسول دی بات ہے ایتھے بھی اہل بیت دی بات ہے اللہ تبارک و تعالی نے ارادہ ظاہر فرمایا اس طرح جتھے جتھے بھی ضرورت پیش ہوندی ہے اللہ تبارک و تعالی ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وطبيبنا وطبيب قلوبنا آلنا وأولانا ومولانا وملجأنا وماوانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما کوئی بھی زبان خاموش نہ رہے بابا سے بلند محبت نال مل کے پڑھ لو صلوات و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا نور الافیدت والعیون وعلا آلک و اصحابک یا عالم ما کان وما یکون اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود لا محدود کروڑوں سلام آقا انعامدار مدنی تاجدار حبیب پروردگار احمد مختار مکہ دے شہریار مدینے دے تاجدار اساں گناہگاراں دے غمخار جناب محمد مصطفیٰ احمد مجتبی علیہ تحیت و ثنا دی پاک بارگاہ عالیہ دے اندر تحفہ درود و سلام دا نذرانہ ہدیہ عقیدت محبت پیش کرنے تو بعد نہایت واجب الاحترام معزز دوستو بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں قابل قدر بساد واجب الاحترام حضرات آج دی پاکیزہ بابرکت محفل پاک برادر مکرم ساڈے محترم بابا جی محمد الیاس صاحب میاں محمد شاہد مہر صاحب میاں محمد زاہد مہر صاحب میاں محمد واحد مہر صاحب میاں محمد محسن صاحب علی بھائی علی انہاں نے بڑی محبت دے نال چلو علی بھائی ساڈے وچ موجود تے نہیں لیکن اے محفل انہاں تک پہنچ ضرور جائے گی انہاں دیاں محبتاں ساڈے نال نے اے اللہ دا خاص فضل ہے کرم ہے اس گھر دے اندر اس بوئے تے اس چوکھٹ تے اس ویڑے دے اندر ذکر اہل بیت بھی ہوندا سبحان اللہ تے کوئی پابندی نہیں تقریباً 2 سال مینوں ہو گئے نے ایتھے آئے نوں جس وقت بھی آواز دیتی ہے اس ویڑے دے وچ اللہ دے فضل و کرم دے نال ذکر اہل بیت بھی ہویا 11ویں بھی ہوئی ہے ولادت مولا علی بھی ہوئی ہے اس ویڑے دے اندر جناب والا میلاد شریف بھی ہویا میلاد دا جلوس بھی ہویا یعنی کہ جس وقت بھی کوئی بھی اور اے اللہ دا فضل ہے کہ اے اعزاز اللہ تعالیٰ نے سانو اہل سنت و جماعت نو عطا کیتا ہے میں قبلہ شاہ صاحب دا مشکور ہاں اور ساڑھے واسطے بڑی فخر دی گل ہے کہ ساڑھے اندر آل نبی اولاد علی یہ ساڑھے اندر موجود نے جڑے ساؤنڈ اپریٹ کر رہے ہیں یہ جناب والا سید بادشاہ نے اور سچی مچی دے سید نے ضرب تقسیم دے کہ جی میں آج کل سید نے اونج دے سید نہیں اسی انہاں نو جاننے ہیں یہ سانو جان دے اسی انہاں نو جاننے ہیں یہ واقعی سید نے تے انہاں دی محبت ہے کہ انہاں نے یہ تشریف لے کے آئے نے بہرحال بات لمبی نہیں حضرات میں بات عرض کیتی ہے کہ اے اللہ دا فضل ہے کرم ہے
کہ اللہ دے فضل و کرم دے نال اسی عظمت صحابہ دا بھی چرچا کرنے ہیں، اسی ذکر اہل بیت بھی کرنے ہیں، اسی ازواج مطہرات دا بھی ذکر کرنے ہیں، حضور دیاں صاحبزادیاں دا بھی ذکر کرنے ہیں، اسی اللہ دے ولیاں دا بھی ذکر کرنے ہیں، اسی حضور دا ذکر بھی کرتے ہیں۔ کل جس طرح کے دوستوں نے پتہ ہے کہ اسی یکم محرم الحرام سی اور اسی امیر المومنین خلیفہ دوم حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے اتے مینوں ہن بیان تو پہلے سانو اس چیز دے اتے کوئی انکار نہیں، نہ سانو کوئی اس چیز دے اتے اعتراض ہے۔ میں یہ بات پہلے عرض کرنا چاہنا کیتی بھی ہے کہ اللہ دا فضل ہے کہ اسی چوں یاراں دے بھی منن والے ہیں، اسی پنجاں دے بھی منن والے ہیں۔ برادر مکرم میاں محمد اظہر صاحب نے انہوں نے کہا جی پاویں چند منٹ، پاویں 2 منٹ، پاویں 10 منٹ تسی فضائل حضرت عمر ضرور بیان کرنے نے، اس تو بعد پھر اگے۔ اور حقیقت دے اندر میں نے اس بات دی خوشی ہوئی ہے، پوچھو کیوں؟ وہ دی وجہ یہ وے کہ کم از کم ساڈے اہل سنت و جماعت دے نوجواناں دے اندر اے شعور تے ہے وے نا، اور یہ شعور ہونا چاہیے، پتہ ہونا چاہیے کہ کیڑا دن کس ہستی دے نال تعلق رکھدا ہے، کیڑا دن کس ہستی دے نال تعلق رکھدا ہے۔ انہاں دے منہ دے وچوں سن کے حضرات مینوں بڑی خوشی ہوئی ہے، لمبی بات نہیں۔ کون حضرت عمر؟ اس تو بعد میں انشاءاللہ تقریر شروع کرنے لگا۔ کون حضرت عمر؟ جنہ دے اسلام لے کے آن دی وجہ دے نال اللہ پاک نے اسلام نو عزت عطا فرمائی، اسلام دی وجہ دے نال، اسلام لے کے آن دی وجہ دے نال اللہ پاک نے اسلام نو عزت عطا فرمائی ہے۔ جس وقت تک حضرت عمر اسلام نہیں لے کے آئے، چھپ کے عبادت کیتی جاندی ہے، چھپ کے اللہ اللہ کیتی جاندی ہے۔ حضرات ذی وقار کفار مکہ نے، چودھری نے، ڈاڈے بندے نے، انہوں نے اس گل دے اتے پابندی لائی، انہوں نے کہ خبردار کوئی حرم شریف دے اندر داخل ہوئے۔ لیکن جس وقت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے کلمہ پڑھیا، تلوار کڈی، عرض کیتی ماں زاغ دے نینا والیا، اگر عمر نو اللہ کوڑو منگیا جے نا تے ہون پھر عمر دے کوڑو کم لو۔ اے عمر تو کی چاہنا ہے؟ عرض کیتی سونیا جنی دیر تک عمر کلمہ نہیں سی پڑھیا انی دیر تک اسلام اندر سی، کفر باہر سی۔ اے سونیا ماں زاغ دے نینا والیا، ہون تیرے عمر نے کلمہ پڑھ لیا ہے، ہون کفر اندر ہوئے گا، اسلام باہر ہوئے گا۔ ہون کفر اندر ہوئے گا تے اسلام، ہون کفر اندر، ہون اج تو بعد چھپ کے عبادت نہیں ہوئے گی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے پھر تلوار کڈی، عرض کی تھی سونے ہون چلو نا ذرا حرم شریف دے اندر۔ حرم شریف دے اندر ایسا نوجوان جس وقت آپ چلے حرم شریف دے اندر تلوار ہاتھ دے وچ پھڑی ہے، کافراں نو پتہ لگا جناب والا اکٹھے ہو کے آ گئے سارے دے سارے۔ انہاں نے کیا ڈکو مسلماناں نو، ایک کام نواں شروع کرن لگے نے، یہ تے آ گئے حرم شریف دے اندر تے بابا جی ساڈی تے ویلیو ختم ہو جائے گی۔ جڑی سپیڈ نال آئے نے نا اڈی سپیڈ نال واپس نسے۔ پچھلیاں پوچھیا گئے بھی بڑی کالی ہو، آئے بھی بڑی کالی ہو، انہاں کہا تسی نہیں ویکھدے سامنے عمر ہاتھ وچ تلوار پھڑی ہوئی، تواڈی نظر نہیں کم کردی، اسی تے ویکھدے پے ہاں سامنے ہاتھ دے اندر عمر نے تلوار پکڑی ہوئی ہے۔ حضرات ذی وقار کیا بات ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی کی مقام ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا کیا شان اللہ پاک نے حضرت عمر نو عطا فرمائی ہے۔ حضرات ذی وقار ترجمہ انج کر لو، عمر دے ولولے جوش تو قربان، سبحان اللہ بڑی ڈھیلی کیتی ہے تسی۔ عمر دے ولولے جوش تو قربان، جید آیا آئی اسلام چ بہار، عمر دے ولولے جوش تو قربان، جد آیا آئی اسلام چ بہار، عمر نے جد صدیقی
کعبے وچ اذان عمر نے جد سی دتی کعبے وچ اذان لوکو عمر نے جد سی دتی کعبے وچ اذان کافراں دے ڈڑے ویکھدے رہ گئے کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا بیواؤں میں سونیا ہن اسلام بار آئے گا کفر اندر رہے گا حضرات عزیز وقار یکم محرم الحرام کون عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے دور خلافت دے اندر اللہ پاک نے عراق نو فتح عطا کی تھی جنہ دے دور خلافت دے اندر حضرات عزیز وقار ایران نو فتح ملی جنہ دے دور خلافت دے اندر اللہ نے یمن نو فتح عطا کی تھی جنہ دے دور خلافت دے اندر اللہ نے مصر نو فتح عطا کی تھی جنہ دے دور خلافت دے اندر اللہ پاک نے بیت المقدس مقدس نو فتح کیتا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ او ہستی نے جننے بھی صحابہ اسلام لے کے آئے نے اسلام وچ آئے نے عزت ملی ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ او ہستی نے جنہ دی وجہ دے نال اللہ نے اسلام نو عزت عطا فرمائی جنہ دی وجہ دے نال اللہ پاک نے اسلام نو عزت عطا فرمائی ہے یکم محرم الحرام آپ دا یوم شہادت ہے فجر دی نماز دا ویلا امیر المومنین خلیفۃ المسلمین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مسجد اندر تشریف لے کے آئے نے صحابہ اس بات دے اتے خاموش نے کچھ کہندے نے کہ اللہ اکبر کہہ کے نماز نہیں تیے کچھ کہندے نے اللہ اکبر جے آکھیا نہیں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی اے عادت مبارک ہے آپ نے کچھ بندے جڑے نے انہاں نو بطور وظیفہ مقرر کیتا ہویا وے انہاں دی عادت امیر المومنین دے اون تو پہلے صفاں نو سدیاں کروانا نماز دے واسطے حضرات عزیز وقار اسی کنہ دی گل پہ کرنے ہاں اسی ابو بکر صدیق دی گل پہ کرنے ہاں حضرت عمر دی گل پہ کرنے ہاں حضرت عثمان دی گل پہ کرنے ہاں حضرت عمر دی گل پہ کرنے ہاں حضرت مولا علی دی گل پہ کرنے ہاں اگر ابو بکر دا دور خلافت آپ نے بھی امامت آپ فرمائیے حضرت عمر دا دور ہے آپ نے بھی نماز آپ پڑھائیے حضرت عثمان دا دور ہے آپ نے بھی نماز آپ پڑھائیے اگر مولا علی دا دور آیا ہے آپ نے بھی امامت آپ فرمائیے حضرت علی نے بھی امامت آپ کرمائیے حضرت عزیز وقار کون امیر المومنین عمر جڑا آسمان والوں ویکھے اللہ تبارک و تعالی سورج دی روشنی کھولوے او امیر المومنین جڑا زمین تے درہ مارے زمین کمبنوں ہٹ جاوے او امیر المومنین جدی دور خلافت دے اندر مدینہ دی سرزمین دے اٹھے کبھی زلزلہ نہیں آیا مومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نماز پڑھان واسطے مسجد چائے نے اس ویلے صفحہ سدیاں ہوئیاں ابو لولو فروز اے مجوسی بے ایمان حضرات عزیز وقار صفحہ دے اندر چھپیاں ہویا انہیں خنجر جڑا وے انہیں زہر دے اندر علودہ خنجر انہیں کڈیا امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے اتے وار کیتا 6 وار کیتے نے ایک وار آپ نو زیر ناف لگا جڑا بڑا ڈونگا زخم ہو گیا آپ زمین تے تشریف لے کے آئے نے حضرات عزیز وقار لیکن امیر المومنین نے نماز نہیں چھڈی آپ نے اداں اٹھ کے حضرت عبد الرحمن بن عوف نو بازو تو پکڑیا مصلی اتے کھڑا کر دیتا حضرت عبد الرحمن بن عوف آپ فرمان دینے امیر المومنین تسی زخمی ہو تہاڈا علاج کروانا چاہیے آپ فرمان دینے عبد الرحمن بن عوف نو میرے علاج نو چھڈو جدے واسطے اسا قربانیاں دتیاں نے پہلے اس نماز نو مکمل کیتا جائے پہلے
نے نماز نو مکمل کرنا ہے حضرات جی وقار جس ویلے نماز پڑھی گئی نماز پڑھن تو بعد امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جس وقت اٹھایا امیر المومنین اٹھایا حضرت امیر المومنین اٹھایا اس وقت گھر لے کے آنے لمبی بات نہیں حضرات جی وقار آپ نے اپنے بیٹے حضرت عبداللہ بن عمر نو آکھیا اے میرے بیٹے عرض کردے نے ابا جان حکم ہوئے فرمایا بیٹا میرا سنیا لے جا مومنہ دی امی جان اما عائشہ دو صدیقہ سلام اللہ علیہ دی خدمت دے اندر انہوں نے جا کے عرض کرو امیر المومنین حضرت عمر آندے نے اما جی حجرہ تو آٹائے جتے حضور لیتے نے اگر تسی اجازت دے دے وہ اے غلام دی آرزو ہے جتے آقا لیتے نے قدمہ وچ جگہ میں نوی نصیب ہو جا قدمہ وچ جگہ میں نصیب ہو جاوے اگر تسی اجازت دے وہ میں جا کے حضرات دی وقار حضرت عبداللہ بن عمر عرض کر دینے اما جان تسی اگر اجازت دے وہ میں جا کے اپنے بابے نو خوشخبری سنا دے ام المومنین اما عائشہ صدیقہ آپ فرماندیاں نے اے عبداللہ اے جگہ تے میں اپنے واسطے رکھی سی پر اج عمر نو میں اپنے تو فوقیت دینیاں جا کے عمر نو خوشخبری سنا دے اساں تینو حضور دے قدماں والے پاسے جگہ عطا کر چھڈی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضور دے قدمہ والے پاسے جگہ عطا کر چھڈیے حضرات جی وقار کون عمر میں کس طریقے دے نال بیان کرا شان صدیق فاروق کی دسان جنہ دا اللہ نے کی تائے اونچا مقام او کملی والے دے قدماں جیڑی بچ دی سی تھا کملی والے دے یاران محرم الحرام شاہ جی سلامت رہو جکا محرم الحرام آپ دا یوم شہادت ہے او امیر المومنین خلیفۃ المسلمین 10 سال حکومت کی تھی کافر دی اس گل نو من گیا کہ اگر عمر 2 سال ہور رہ جاندا تے پوری روح زمین دے اتے صرف اسلام ہونا سی کافراں دا کسے نا نہیں سی لینا او امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرات ذی وقار اے اللہ دا فضل ہے اسی ذکر اہل بیت بھی کر دیں ذکر صحابہ بھی کر دیں ذکر صحابہ بھی کر دیں توجہ قرآن پاک دی جو آیا کریمہ میں آپ احباب دے سامنے پیش کیتی ہے اللہ دے فضل و کرم دے نال میں آپ احباب دے سامنے جیڑی بھی گل کروں گا کچھ احباب جیڑے کوئی نوے بندے نے مہمان نے وہ نہیں جان دے تے باقی جیڑے اہل علاقہ نے وہ جان دینے سی اللہ دے فضل و کرم دے نال گل او کرنی ہے جو اللہ دا قرآن ہے یا مصطفیٰ دا فرمان ہے قرآن پاک میرے سامنے میز دے اتے پیا قرآن پاک وقت دے دامن چ گنجائش ہوئی 9 بجے تو پہلے محفل مکانی اللہ دے فضل و کرم نال وقت دے دامن چ گنجائش ہوئی تے میں انشاءاللہ تعالیٰ 30 سپاریاں دے وچوں ایک ایک آیت مکمل پڑھا تے جے وقت دے دامن چ گنجائش نہ ہوئی تے پھر میں جیڑی آیا کریمہ پڑھی ہے میں انشاءاللہ العزیز اے دے اوتے عرض کراں گا فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ تے ایہی چاہندا اے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دے گھر والیو کہ اللہ تبارک و تعالی تواڈے تو ناپاکی دور فرما کے تانوں خوب صاف ستھرا فرما دے وے ناپاکی تواڈے تو دور قرآن پاک دی اے آیا کریمہ میں آپ حباب دے اپنا کام کرن دے تسی میرے ول توجہ کرو انما اے وے دارا حصار اے جڑا لایا جاندا نا حصار جنوں کہہ لو انج کہہ لو کہ بند مار لینا
اج میں چلا کرن والے جدو چلا کرن واسطے بندے نے نا تو انج کر کے بند مار لیندے نے اللہ پاک نے فرمایا کہ اے جڑے نے نا نبی دے گھر والے انہاں دے ارد گرد اساں دائرہ لا چھڈیا بند مار دیتا ہے یرید اللہ اے سیگا مضارع وے یعنی اللہ تعالی ارادہ فرماندا اللہ تعالی ارادہ فرماندا ہے ایتھے ایک شبہ پیش ہوندا ہے شبہ آندا ہے وہ کی ہے کہ او دا تے ارادہ اللہ پاک دا تے ارادہ جڑا وے او ازلی تے ابدی ہے وہ کیونکہ خود بھی ازلی تے ابدی ہے تے جدو فاعل ازلی تے ابدی ہے تے پھر فعل بھی ازلی تے ابدی ہے تے اے جڑا ارادہ ہے اندہ پتہ نہیں کہ کی وقت ہے کدوں اللہ پاک نے ارادہ کرنا ہے توجہ ہے گل وال کدوں اللہ پاک نے ارادہ کرنا ہے حالانکہ اللہ تبارک و تعالیٰ دی شان اے وے کہ جدوں اللہ پاک کسی چیز دا ارادہ کردا ہے نا تے پھر او کن کہندا تے او چیز بن جاندی ہے سنو اللہ دا قرآن محبت نال سبحان اللہ آکھو گے تے میاں محمد واحد صاحب اللہ پاک تانوں سلامت رکھے تے شاہ جی تانوں بھی اللہ سلامت رکھے انج دا ساؤنڈ ہوے لا تے مینوں سویر تک لائی رکھو جے میں ڈول گیا تے گل کریا مینوں ہمیشہ ساؤنڈ وہی لبدا جڑا پھپھر کڈن والا ہوے چلو اج ساؤنڈ چج دا لبا اج ساڈا بھی دل کردا پیا انہاں تقریر سنائیے سنو اللہ دا قرآن پروردگار عالم نے ارشاد فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون اے میرے رب دی شان وے اللہ تبارک و تعالی دی شان وے پروردگار عالم دا مقام وے میرا رب کن کہے ہر چیز بن جاندی ہے اللہ تبارک و تعالی جب کسی چیز دا ارادہ کر لے اللہ تبارک و تعالی پھر کسی دا محتاج نہیں میرا رب کن کہے او چیز بن جاندی ہے جب اللہ تبارک و تعالی کن فرما دے او چیز بن جاندی ہے حضرات جی وقار پھر ایتھے بھی ویکھنا پوے گا اللہ تبارک و تعالی نے کن کہہ کے اس چیز نو بنا دیتا اللہ پاک نے فرمایا یرید اللہ فرمایا اساں ارادہ کیتا ہے اساں ارادہ کیتا ہے اساں ارادہ کیتا ہے یا اللہ پاک تیرا ارادہ کدوں دا ہے اور اے ارادہ کدوں ظاہر فرمانا ہے حضرات جی وقار آؤنا اگے قرآن پاک دے وچوں ایک میں مثال پیش کردا جاواں حضرات جی وقار جس ویلے ام المومنین اما عائشہ صدیقہ سلام اللہ علیہا مومنہ دی امی جان اما عائشہ صدیقہ سلام اللہ علیہا دے تے منافقین نے الزام لایا حضرات جی وقار 40 دن تک کوئی بھی اللہ تعالیٰ دی طرف کلام نہیں آیا حضرات جی وقار لیکن جس وقت کفار دی گل ود گئی ہے حضرات جی وقار حد نو تجاوز کرن لگے اس وقت اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ھذا بہتان عظیم فرمایا اے بہت بڑا بہتان ہے حضرات جی وقار اس وقت اللہ پاک نے ارادہ فرمایا حضرات جی وقار فرمایا یرید اللہ اللہ ارادہ کردا ہے کدوں اللہ تعالیٰ نے ارادہ کیتا ہے اور کدوں اللہ تبارک و تعالیٰ نے ارادہ فرمانا ہے میں پہلے دس چکیا ہاں میرا رب کن کہے ہر چیز بن جاندی ہے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کے کائنات نے اپنی لاریب کتاب قرآن مجید و فرقان حمید اندر ارشاد فرمایا جدوں اللہ پاک نے ارادہ فرمایا حضرات جی وقار آؤنا ارادے دیتے اللہ تبارک و تعالی وقتاً وقتاً اپنے ارادے نو ظاہر فرماندا ہے جدوں ضرورت محسوس ہوندی ہے میرا رب اپنے ارادے نو ظاہر فرماندا ہے جدوں وقت دی ضرورت ہوندی ہے میرا رب ادوں اپنے ارادے نو ظاہر فرماندا ہے حضرات جی وقار انج کہہ لو جدوں بھی اہل بیت دی شان
نقصان ہوے رب اپنے ارادے نو ظاہر فرماندا ہے جدوں بھی اہل بیت دی گل ہوے اللہ پاک اپنے ارادے نو ظاہر فرماندا ہے حضرات عزیز وقار آؤ نا ایک واقعہ میں آپ احباب دے سامنے پیش کر دیواں تاکہ بات ذہن نشین ہو جاوے حضرت ابو جعفر بن محمد آپ بیان کردے نے زینب نامی ایک بی بی جن نے نبوت دا دعویٰ کیتا جس وقت انہیں نبوت دا دعویٰ کیتا اس وقت متوکل خلیفے دا دور ہے اس وقت متوکل خلیفے دے جس ویلے دربار دے اندر ایک گل پہنچی ایک زینب نامی عورت جن نے نبوت دا دعویٰ کیتا جھوٹا اور اپنے آپ نو خاندان سادات کہندی ہے اپنے آپ نو سید زادی کہندی ہے اپنے آپ نو سید آندی ہے اپنے آپ نو سید زادی خواندی ہے متوکل نے اپنے دربار دے اندر بیٹھیاں ہویاں سارے بندیاں نو پوچھیا اس عورت نے جھوٹا دعویٰ کیتا ہے ہن اے دے جھوٹے دعوے نو ثابت کرن واسطے کیڑی چیز دی ضرورت ہے فرمایا اس بی بی نو بلاؤ زینب نامی عورت نو بھی بلا لیا او دے شوہر نو بھی بلا لیا اوتھے فتح بن خاقان نامی بندہ بیٹھا ہے انہیں آکھیا بادشاہ سلامت اسی تینوں دسنے ہاں اس بی بی دے جھوٹ دے سچ دا نتارا کیویں کرنا ہے بادشاہ نے آکھیا مینوں دسو اے دے جھوٹ دے سچ دا نتارا کیویں کرنا ہے جس ویلے فتح بن خاقان نے گل سنی انہیں آکھیا میں تینوں دسنا وا امام محمد بن حنفیہ امام ابو جعفر بن محمد موسیٰ رضا انہاں نو بلاو اس وقت او امام نے انہاں نو بلاو امام موسیٰ رضا نو بلایا گیا امام موسیٰ رضا نو بلایا حاکم وقت نے بڑی تعظیم کی تھی حاکم وقت نے بڑی توقیر کی تھی حاکم وقت نے بڑی عزت دے نال بٹھایا بٹھا کے کہنے لگا تسی آل نبی اولاد علی اس بی بی نے اپنے آپ نو نبی ہون دا دعویٰ کیتا ہے آندی ہے میں سید زادی ہاں ایدی گل نو جھوٹ کیویں ثابت کیتا جائے گا امام موسیٰ رضا نے فرمایا او سنیو تیرے کلیجے وچ ٹھنڈ پہ جائے گی جڑا سید نے گل دا جواب دیتا امام موسیٰ رضا نے اسی یہ نہیں کہندے کہ کوئی ذکر اہل بیت نہ کرے نا پر اسی ذکر بیت ذکر اہل بیت انج کرنے آج میں کرن دا حکم رب نے دیتا ہے مصطفیٰ نے دیتا اسی یہ نہیں کہندے کہ کوئی اہل بیت دا ذکر نہ کرے لیکن بیٹھن والے بھی ذرا سوچیا کرو اہل بیت دا ذکر کیویں کرنا چاہیے اہل بیت دا ذکر کیویں ہونا چاہیے جڑی قرآن دی آیت پڑھی ہے کہ میں اس چیز نو ثابت کراں گا حضرات عزیز وقار ہن تے صرف ارادہ ظاہر کرنا ہے کہ اللہ پاک نے ارادہ کیتا او دے اوتے میں دلیل پیش کر رہا ہاں کہ جدوں وقتاً ضرورت ہوندی ہے اللہ پاک او دے ارادہ ظاہر فرماندا ہے جس ویلے حضرات عزیز وقار حاکم وقت دے دربار دے اندر امام موسیٰ رضا نو بلایا امام موسیٰ رضا دے کولو پوچھیا گیا اے حضور اے دسو اے بی بی کہندی ہے میں سید زادی ہاں انہیں نبوت دا دعویٰ کیتا ہے ہن اے دسو اے دی گل نو جھوٹ کیویں ثابت کرنا ہے آپ نے فرمایا بی بی دس تیرا نسب کی ہے انہیں آکھیا میں سیدہ خاتون جنت سلام اللہ علیہا دی نسل وچوں اور میرے شجرے دے اندر حضرت علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریم دا نام آندا ہے انہوں اے نہیں پتا میں جدے نال گل پئی کرنی اصلی سید بھی اے علی دا پتر بھی اے اصلی سید بھی اے علی دا پتر بھی اے حضرات عزیز وقار امام موسیٰ رضا امام موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے فرمایا حاکم وقت نو آپ نے فرمایا ادا جھوٹ ثابت کرنا ہے میں تینوں ایک طریقہ دسنا انہیں آکھیا بابا جی دسو طریقہ کی ہے آپ نو فرمایا دسو جی عرض کی تھی طریقہ کی ہے ذرا دسو امام موسیٰ رضا رحمت اللہ امام موسیٰ رضا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے حاکم وقت
بعد ਇਹਦਾ ਤਰੀਕਾ ਇਹ ਵੇ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਤਵੱਜੋ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਜੰਗਲੀ ਦਰਿੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਜੰਗਲੀ ਸ਼ੇਰ ਕੈਦ ਕੀਤੇ ਹੋਏ ਨੇ ਇਸ ਬੀਬੀ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਪਿੰਜਰੇ ਵਿੱਚ ਸੁੱਟ ਦੇ ਕਿਉਂਕਿ ਜੰਗਲੀ ਸ਼ੇਰ ਵੀ ਸੈਯਦ ਦਾ ਹਯਾ ਕਰਦਾ ਜੰਗਲੀ ਸ਼ੇਰ ਵੀ ਸੈਯਦ ਦਾ ਜੰਗਲੀ ਸ਼ੇਰ ਵੀ ਸੈਯਦ ਦਾ ਸਾਰੇ ਨਹੀਂ ਬੋਲੇ ਤੁਸੀਂ ਮੁਹੱਬਤ ਫਰਮਾਓ ਸਾਰੇ ਬੋਲੋ ਜੰਗਲੀ ਸ਼ੇਰ ਵੀ ਸੈਯਦ ਦਾ जानवर होवे ते भी सैयद दा हया करदा है भावें कोई दरिंदा है भावें कोई चरिंदे जो मर्जी भी बनाए इमाम मूसा रज़ा ने फरमाया सैयद दा हया कर दे इस बीबी नूं ओदे पिंजरे विच सुट अगर ते शेर इनू कुछ ना आखे ते फिर समझ ले सैयद ज़ादी है सैयद ज़ादी है अगर शेर इनू कुछ ना आखे ਤੇ ਜੇ ਉਹਨੇ ਫੜ ਲਿਆ ਤੇ ਫਿਰ ਸਮਝ ਲੈਣਾ ਮੈਂ ਨਾ ਜਿਹੜੇ ਅੱਜ ਕੱਲ ਦੇ ਵੀ ਸੈਯਦ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਕੁਝ ਆਕੇ ਵੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਆ ਸੈਯਦਾਂ ਦਾ ਬਾਲ ਬੈਠਾ ਵੇਖੋ ਕਿੱਡਾ ਚਿੱਟਾ ਤੇ ਸੋਹਣਾ ਬਾਲ ਹੈ ਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਾਊਂਡ ਚਲਾ ਰਿਹਾ ਸੈਯਦ ਜ਼ਾਦਾ ਵੇਖੋਗਾ ਭਲਾ ਹਨੇਰੇ ਵਿੱਚ ਵੀ ਚਮਕਾ ਮਾਰਦਾ ਕਿ ਨਹੀਂ ਅਸੀਂ ਖਾਨ ਨੂੰ ਜਾਣਦੇ ਆ ਜਿੰਨੇ ਵੀ ਸੈਯਦ ਵੇਖੇ ਨੇ ਇਸ ਲੜੀ ਚੋਂ ਸਾਰੇ ਹੀ ਸੋਹਣੇ ਨੇ ਆ ਪਤਾ ਨਹੀਂ ਕਾਲੇ ਕਾਲੇ ਸੈਯਦ ਕਿੱਥੋਂ ਨਿਕਲ ਆਏ ਨੇ ਅੱਜ ਕੱਲ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਦਾ ਪਤਾ ਵੀ ਇਹ ਕਿੱਥੋਂ ਆ ਗਿਆ ਹਕੀਕਤ ਬਾਤ ਹੈ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਕਿ ਗਰਮੀ ਖਰੀ ਬਹੁਤੀ ਪੈ ਗਈ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਸਾਰੇ ਕਾਲੇ ਹਾਲਾਂਕਿ ਸੈਯਦ ਸੋਹਣਾ ਹੁੰਦਾ ਸੈਯਦ हुजूर ਦੀ ਨਸਲ ਹੈ ਯਾਰ ਕਹਿ ਦੋ ਆਲੇ ਰਸੂਲ ਹੈ ਆਲੇ ਰਸੂਲ ਲਾ ਗੱਲ ਲੰਮੀ ਹੋ ਜਾਏਗੀ इमाम मूसा रज़ा ने फरमाया तवज्जो भी मेरे हाल इमाम मूसा रज़ा ने फरमाया नु जंगली दरिंदे दे पिंजरे विच सट्ठो अगर उस कुछ ना आखिया क्योंकि जेड़े दरिंदे ने ना वो भी सैयदां दा हया करदे ने जिस वेले इन्नी गल कीती ना ते हाकमे वक्त ने तवज्जो है मेरे वाल हाकमे वक्त ने आख्या बंदियां नूं इहनूं बीबी नूं लै जाओ इहनूं सट्टो शेर दे पिंजरे विच जदों उन्हां ने लै के टुरे ना नाल ते बीबी राह विच उन्हां नूं आंदी खुदा दा नाम माफी दे दिओ मैं ते झूठी गल कीती मैं कोई सैयद ज़ादी नहीं ना मेरा हसब नसब जेड़ा वे वो खानदाने रिसालत दे नाल ना मैं सैयदा खतून जन्नत दी कुछ लगनी है ते ना मैं मौला अली दी लगनी है मैनू माफी दिओ मेरी चुन छड्डो बादशाह ने आख्या हुण तेनू सज़ा ते मिलनी है नंगे ऊंट दी कंड उत्ते मूधी करके बन छड्डी इहनू लै जाओ सारियां लोकां नू दसो कि जेड़ा गलत सैयद होण दा दावा करे ओदी सज़ा आवे जिस वक्त इन्नी गल होई तवज्जो तवज्जो गल अजे अगे वे जिस वेले इन्नी गल हो गई ना ते फिर विच कई बंदे चस्का लैण वाले भी होंदे ने हाकमे वक्त नू कहण लगे ए गल ते तेनू सैयद मूसा रज़ा ने आखी है कि जंगली जानवर सैयद दा हया करदे ने एक काम ते कर ते बादशाहां दी दिमाग पुट्ठे ही हुंदे ने खोपड़ी पुट्ठी हुंदी है उन्हां आख्या दसो वजीरा मशीरा आख्या उन्हां आख्या इमाम मूसा रज़ा नूं जरा जंगल दा जेड़ा जंगली शेर है दे पिंजरे च घल खां भला पता लग जांदा भी शेर सैयद दा हया करदा कि नहीं करदा एक बारी जरा इमाम मूसा रज़ा नूं ते उहदे विच भेजो जंगले दे विच भेजो पता ते लगे सानू कि वाकई जंगली जानवर सैयद दा हया करदा कि नहीं करदा तुहाडी मोहब्बत होवे ते मैं ते इश्क वाला मोहब्बत वाला जुमला पढ़ दियां उन्हां क्या एक बार इंज कम करो पिंजरे दा बूहा खोल के इमाम मूसा रज़ा नूं ओदे विच दाखिल करो ताकि पता लगे कि सैयद दा जानवर हया करदे ने कि नहीं करदे इमाम मूसा रज़ा नूं बुलाया गया जिस वेले आप तशरीफ लैके आए ने आप तशरीफ लैके आए ने हज़रत ज़ीवकार पूरी रात शेर नूं भुखा रखिया गया है पूरी रात शेर भुखा रहण तो बाद जिस वेले सुबह पिंजरे दा दरवाजा खोलिया इमाम मूसा रज़ा नूं शेर दे अगे कीता ओ जंगली जानवर जिस वेले इमाम मूसा रज़ा सामने आए ने हमला नहीं कीता बल्कि सैयद दे पैरां विच बैठ के सैयद दे पैरां दियां तलियां चटण लग पिया सैयद दे पैरां दियां तलियां चटदा है सैयद दे कदमां नूं बोसा देंदा है
کدی زمین تے انج لیٹدا ہے کدی زمین تے انج لیٹدا ہے میرا وجدان آندا ہے میرا وجدان آندا ہے میری محبت دا تقاضا ہے وے حضرات عزیز وقار اس وقت بادشاہ دے محل دے وچوں اے گل دی صدا اے آواز ضرور آئی ہوے گی علی دے لال نے لجپال نسلاں تار دے علی دے لال نے لجپال نسلاں تار دے علی دے لال نے لجپال نسلاں تار دے حضرات عزیز وقار شیر نے کچھ نہیں کیا بلکہ امام موسیٰ رضا دے قدماں نو چومن لگ پیا آپ دے قدماں نو بوسہ دیندا ہے حضرات عزیز وقار میں بات دسنا چاہنا اللہ نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا میں ارادہ کرنا وا جدوں اللہ ارادہ کردا ہے حضرات عزیز وقار ایتھے بھی نسل رسول دی بات ہے ایتھے بھی اہل بیت دی بات ہے اللہ تبارک و تعالی نے ارادہ ظاہر فرمایا اس طرح جتھے جتھے بھی ضرورت پیش ہوندی ہے اللہ تبارک و تعالی ارادہ ظاہر فرما کے اہل بیت دی شان واضح فرما دیندا پیش آئی جتھے بھی ضرورت محسوس ہوئی ہے اللہ تبارک و تعالیٰ نے اہل بیت علیہم الرضوان دی شان نو اللہ تبارک و تعالیٰ نے واضح بیان فرما دیتا ہے اوتھے ہی اللہ تبارک و تعالیٰ نے اس ارادے نو ظاہر فرماتا ہن توجہ آخری گل میں تقریر مکان لگا فرمایا لیذھب عنکم الرجس پلیتی تواڈے نزدیک نہیں آ سکتی اس گل دے اوتے تسی غور کرنا ہے انشاءاللہ تعالی جتھے اہل بیت دا ذکر ہے اوتھے پلیتی نہیں جتھے پلیتی ہے اوتھے اہل بیت دا ذکر نہیں توجہ کیتی توجہ کرو ذرا کلی سبحان اللہ نہیں میرے جملیاں تے غور کرو جتھے اہل بیت ہے اوتھے پلیتی نہیں جتھے پلیتی ہے اوتھے اہل بیت نہیں پلیت بندہ اہل بیت دے نیڑے آ نہیں سکدا پاک بندہ اہل بیت تو دور جا نہیں سکدا توجہ ہے گل وال میں جملہ پیش کرنا چاہنا آپ احباب دی خدمت دے اندر جتھے اہل بیت ہے اوتھے پلیتی نہیں جتھے پلیتی ہے اوتھے اہل بیت نہیں ساڈے تواڈے واسطے کی حکم ہے فرمایا پلیتی تو دور ہو جاؤ پلیتی تو فاجتنبوا الرجس فرمایا پلیتی تو دور ہو جاؤ قرآن پاک دے اندر سورہ حج دے اندر آیت نمبر 37 دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا پلیتی تو دور ہو جاؤ پکھا تھوڑا جا پرا میرے کو کر دیا کتاباں اڑانا انہوں ذرا پرا کر دیو فرمایا پلیتی تو دور ہو جاؤ ہن میں پکھا تواڈے ال کرا دیتا ہن تو سبحان اللہ بندی کہ نہیں پلیتی تو دور ہو جاؤ لیکن جتھے اہل بیت ہے اوتھے پلیتی سارے بولے ذرا مہربانی میں جملہ پیش کرن لگا ایسا جملہ دیاں گا قیامت تک اگر تو میرے اس جملے نو نوٹ کر لیا نا تے اللہ دے فضل و کرم دے نال کوئی بھی اہل بیت دا دشمن تیرے نیڑے نہیں آ سکدا کوئی بھی صحابہ دا دشمن تیرے نیڑے نہیں آ سکدا میں کدی کسی بندے نو یہ نہیں آکھیا تو اوتھے نہ جا تو او دی نہ سن تو او دی نہ جتھے تیرا دل کردا اوتھے جا جدی دل کردی او دی سن لیکن ایک گل یاد رکھی جتھے اہل بیت دی دشمنی ہوے اوتھے نہ جائیں جتھے صحابہ دا بغض ہوے اوتھے نہ جائیں جتھے ازواج مطہرات دا بغض ہوے اوتھے نہ جائیں اے تو سجا کھبا دھیان مار کے ویکھ لیں جتھے تینوں اے چیزاں نظر آون اوتھے نہ جائیں اوتھے مان لیں کہ چشتی گل سچی آندا سی اللہ دے فضل و کرم دے نال ساریاں دے پیار تے ساریاں دی محبت تے ساریاں دا ادب تینوں اکو ہی جگہ تے ملے گا او جگہ کی اہل سنت و جماعت
جنہاں دے کول تینوں ساریاں دا ہی ادب ملے گا تو توجہ جتھے اہل بیت اتھے پلیتی نہیں ٹائم بھی دسیا رشا جی ہجے ہے ٹائم میں انشاءاللہ تعالی موٹر وے کراس کر جانی انی دیر تک ہے تو سبحان اللہ کھو اجے تے میں آتا پڑھنیاں سی اجے تے میں آتا جڑیاں نے سائیڈ تے رکھیاں نے اللہ دے حضرات عزیز وقار جتھے اہل بیت اتھے پلیتی نہیں جتھے پلیتی اتھے اہل بیت نہیں میرے تیرے واسطے حکم ہے مسلمانوں پلیتی تو دور ہو جاؤ اے نمازیوں پلیتی تو دور ہو جاؤ اے روزے داروں پلیتی تو دور ہو جاؤ اے زکات دینے والے ہو پلیتی تو دور ہو جاؤ حج کرنے والے ہو پلیتی تو دور ہو جاؤ زکات دینے والے ہو پلیتی تو دور ہو جاؤ اے جہاد کرنے والے ہو پلیتی تو دور ہو جاؤ اے عبادت کرنے والے ہو پلیتی تو دور ہو جاؤ اے ریاضت کرنے والے ہو پلیتی تو دور ہو جاؤ اے خطیبو اے تقریرہ کرنے والے ہو پلیتی تو دور ہو جاؤ اے دیبو تقریرہ کرنے والے ہو پلیتی تو دور ہو جاؤ اے فقیرو خطیب اے فقیرو پلیتی تو دور ہو جاؤ اے دیبو پلیتی تو دور ہو جاؤ اے فصیحو پلیتی تو دور ہو جاؤ اے بلیغو تسی پلیتی تو دور ہو جاؤ ولیو تسی پلیتی تو دور ہو جاؤ غوثو تسی پلیتی تو دور ہو جاؤ اے کتبو تسی پلیتی تو دور ہو جاؤ اے عبدالو تسی پلیتی تو دور ہو جاؤ اے دادو اے اوتادو تسی پلیتی تو دور ہو جاؤ اے تابعین تسی پلیتی تو دور ہو جاؤ اے صحابہ تسی پلیتی تو دور ہو جاؤ لیکن جدو میرے نبی دے گھر والیاں دیواری آئی ہے جدو حسن و حسین دیواری آئی ہے جدو سیدہ خاتون جنت دیواری آئی ہے جدو مولا مرتضی دیواری آئی ہے رب نے فرمایا لیذہبان کو موجسا رمایا اے میرے نبی دے گھر والے نے ایتھے رب نے پلیتی نو حکم دیتا ہے تو ایتھوں دور ہو جا ساریاں دے واسطے حکم ہے تسی پلیتی تو دور ہو جاؤ جدو حضور دے گھر والیاں دی واری آئی ہے جدو حضور دے گھر والیاں دی واری آئی ہے اللہ پاک نے پلیتی نو حکم دیتا ہن میرے نبی دے گھر والے نے ہن تو ایتھوں دور ہو اللہ پاک نے ادو پلیتی نو حکم دیتا اے نبی دے گھر والے نے تو دور ہو جا پلیتی نو رب آکھیا ہن میں تانوں دساں قرآن دے وچ اللہ تبارک و تعالی نے کیڑی کیڑی شے نو پلیت آکھیا مینوں شعر گھٹ آوندے نے مینوں شعر گھٹ آوندے نے مینوں قرآن دیاں آیتاں آوندیاں نے مینوں قرآن دیاں آیتاں آوندیاں نے اللہ دے فضل و کرم نال اس واسطے اچھا میری گل سنو تسی ہور تھاں تے جاؤ تے اوتھوں بھی شعر سنو تے ساڈے کول آؤ تے ساڈے کولوں بھی شعر ہی سنو تے پھر انہاں تے ساڈے چ فرق کی کچھ تے فرق ہونا چاہیے نا تے نالے سنی برانڈ سنی ہن جی اللہ دے فضل و کرم دے نال برانڈ تے برانڈ ہی ہوندا ہے پاویں پھوکا جہا بھی ہوے نا سادہ جہا بھی ہوے برانڈ ہی ہوندا ہے لو جی میں قرآن پیش کرن لگا تے آپ حباب دی سبحان اللہ اور آپ حباب دی محبت دے اندر جناب میں قرآن دی آیتاں پیش کرن لگا پروردگار عالم نے ارشاد فرمایا اے دسنا تانوں کہ او جیڑیاں چیزاں نو رب پلیت آکھیا اج ہن کوئی ہور شیواں وی اپنے آپ پلیت سمجھے پھرے تے اودی اپنی مرضی ہے اساں تے اے ویکھنا کہ قرآن کناں نو پلیت آکھیا قرآن کناں نو پلیت آکھیا اور جدے تے ساڈا کیتا پروردگار عالم نے ارشاد فرمایا انما الخمر والمیسر والاسلام والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون دوسرے مقام دے اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا کذالک یجعل اللہ الرجس علی الذین لا یؤمنون تیسرے مقام دیتے پروردگار عالم ارشاد فرمایا لا ان یکون میتتا او دما مسفوحا او لحم خنزیر فانه رجس
رجس حضرات عزیز وقار چوتھے مقام دیتے پروردگار عالم نے ارشاد فرمایا قال قد وقع علیکم من ربکم رجس وغضب پنجویں مقام دیتے پنج تن پاک دے نام دی پنج تن پاک دے نام دی پنجویں آیت سن پانچ تن دے نام دی پنجویں آیت سن حضرات عزیز وقار اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا فاعرضوا عنہم انہم رجس حضرات عزیز وقار چھویں مقام دے اوتے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا ویجعل الرجس علی الذین لا ستویں مقام دے ہوتے میرے رب نے ارشاد فرمایا فاجتنبوا الرجس من الاوثان مقام دیتے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَأَمَّا الَّذِينَ فِي قُلُوبِهِمْ مَرَضٌ فَزَادَتْهُمْ رِجْسًا لمبی بات نہیں کرتا حضرات عزیز وقار اے جڑیاں قرآن کریم و فرقان حمید دیاں 8 آیتاں میں تیرے سامنے تلاوت کیتیاں نے اللہ تبارک و تعالی نے توجہ اللہ تبارک و تعالی نے انہاں آیتاں دے اندر کیڑی شے نو توجہ کیڑی چیز نو اللہ پاک نے حرام کیتا ہے انہاں دے وچوں شراب 1 نمبر تے دوسرے نمبر تے جوا تیسرے نمبر دے تے بت نے چوتھے نمبر دیتے جوے دے آلات نے پنجویں نمبر دیتے بد عقیدگی ہے چھویں نمبر دیتے مردار ہے ستویں نمبر دیتے بیندا ہویا خون ہے چلدا ہویا خون ہے حضرات عزیز وقار 7ویں نمبر دیتے سور دا گوشت ہے حضرات عزیز وقار 8ویں نمبر دیتے عذاب اور غضب ہے حضرات عزیز وقار 10ویں نمبر دیتے غضب ہے اور حضرات عزیز وقار 11ویں نمبر دیتے منافقین دا وجود اور 12ویں نمبر دے اوتے بے سمجھاں دی گمراہی ہے حضرات عزیز وقار 13ویں نمبر دے اوتے بتاں دی نجاست ہے 14ویں نمبر دے اوتے منافقین دے دلاں دا نفاق ہے ہن اے 14 چیزاں نے جڑیاں اللہ پاک نے قرآن دے اندر رجس آکھیاں نے پلیت آکھیاں نے ناپاک آکھیاں نے ہن پھر انج کہہ لو جتھے شراب ہے شراب اہل بیت دے قریب نہیں جا سکدی اللہ نے دور کر دیتی ہے جوا اہل بیت دے قریب نہیں جا سکتا اللہ نے دور کر دیتا ہے بد عقیدگی اہل بیت دے نیڑے نہیں جا سکتی اللہ نے دور کر چھڈی ہے مردار مریا ہویا جانور مردے دا گوشت اللہ پاک نے اہل بیت تو دور کر چھڈیا ہے اے اہل بیت دے نیڑے نہیں آ سکتا سور دا گوشت رب نے حرام کر چھڈیا ہے اے اہل بیت دے نیڑے نہیں آ سکتا اللہ دا عذاب اللہ دا غضب اے اہل بیت دے نیڑے نہیں آ سکتا منافقین اے اللہ نے اہل بیت تو دور کر چھڈے نے اے اہل بیت دے نیڑے نہیں آ سکتے گمراہی اللہ نے اہل بیت تو دور کر چھڈی ہے اے نیڑے نہیں آ سکتی بتاں دی نجاست اللہ نے اہل بیت تو دور کر چھڈی ہے اے اہل بیت دے نیڑے نہیں آ سکتی جڑا نفاق ہے اللہ پاک نے اہل بیت تو دور کر چھڈیا ہے اے بھی اہل بیت دے نیڑے نہیں آ سکتا پتہ لگا جتھے پلیتی ہے اتھے اہل بیت نہیں جتھے اہل بیت ہے اتھے پلیتی نہیں اللہ نے ہر پلیتی تو نبی دے گھر والیاں نو پاک کر چھڈیا ہر پلیتی تو نبی دے گھر والیاں نو اللہ نے پاک کر چھڈیا ہے پھر میں کیوں نہ کہاں تیری نسل پاک میں ہے نور کا تیری نسل پاک میں ہے نور کا اور تو ہے عین نور
نور تیرا سب گھرانہ نور کا تو ہے آئین نور تیرا سب گھرانہ نور کا توجہ جتھے اہل بیت اتھے پلیتی جتھے اہل بیت اتھے پلیتی تے جتھے پلیتی اتھے اہل بیت اے تے نبی دے گھر والیاں دی شان ہے اے تے حضور دے گھر والیاں دی شان ہے توجہ توجہ خصوصی اے تے حضور دے گھر والیاں دی شان میں کہ پلیتی جڑیاں میں 14 چیزاں گنوائیاں نے توانوں اے حضور دی آل دے نیڑے پلیتی والے بیت اے تے میرے نبی دے گھر والیاں دی شان ہے نا اے نقطہ ضائع نہ کریا جے یار تہاڈی بڑی مہربانی توجہ کرنا اے پورا محرم دا مہینہ تہاڈے کام ہونا جے پورا محرم شریف دا مہینہ تہاڈے کام آوے گا جڑا نقطہ میں آپ احباب دے سامنے پیش کرن لگا جتھے اہل بیت اوتھے پلیتی نہیں اے تے حضور دے گھر والیاں دی شان ہے دسو اے شان گھر والیاں نو کدے صدقے ملی ہے توجہ میں نقطہ پیش کرنا چاہنا میں تہاڈا ذہن بنا لواں پھر میں آپ احباب دے دامن دے اندر نقطہ رکھنا وا کہ جناب جتھے اہل بیت ہے اوتھے پلیتی نہیں جتھے پلیتی ہے اوتھے اہل بیت نہیں اے تے نبی پاک دے گھر والیاں دی شان ہے کہ انہاں دے نیڑے پلیتی نہیں آ سکدی تے جے گھر والیاں دے نیڑے حضور دی وجہ دے نال توجہ حضور دی وجہ دے نال میرے آقا دے صدقے دے نال میرے آقا دی وجہ دے نال توجہ میں آپ احباب دا ذہن پڑھنا چاہنا بڑی مہربانی میرا جملہ ضائع نہیں کرنا حضور دی وجہ دے نال حضور دے کرم دی وجہ دے نال حضور دے صدقے دی وجہ دے نال حضور دے کمال دی وجہ دے نال حضور دے پیار دی وجہ دے نال حضور دے صدقے دے وجہ دے نال اہل بیت دے نزدیک پلیتی نہیں آ سکتی جدے گھر والیاں دے نیڑے پلیتی نہیں آ سکتی اس نبی دے اپنے نیڑے پلیتی کیویں آ سکتی ہے حضور دے اپنے نیڑے پلیتی کیویں آ سکتی ہے حضرات پھر تینوں مننا پوے گا جیڑا حضور دے کول آیا ہے وہ پاک ہویا ہے پھر تینوں مننا پوے گا ابو بکر صدیق بھی پاک ہے عمر بھی پاک ہے عثمان بھی پاک ہے علی بھی پاک جیڑا حضور دے نال لیٹے نے جنہ دے گھر والیاں نہیں وہ غلط سان تے پھر جنہ دے گھر والیاں دے نیڑے پلیتی نہیں آ سکتی اللہ پاک نے فرمایا کہ میں دھیان ماریا جنہ دے دل میں ساریاں نالوں طیب اور طاہر نظر آئے نے انہاں نوں تے حضور دے صحابہ بنایا ہے حضور دے صحابہ ورگا دل صاف تے ستھرا کسے دا نظر آئے ہی نہیں پھر مننا پوے گا کہ جتھے پلیتی ہے اوتھے گھر والے نہیں تے جتھے گھر والے نے اوتھے پلیتی نہیں تے اے تے شان ہے حضور دے گھر والیاں دی امام الانبیاء دی شان دا کی عالم ہو نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی بندہ تے ہے حضرات عزیز وقار فرما کیوں نہ کہاں سب سے اعلیٰ اولا ہمارا
سب سے اعلیٰ اولا ہمارا نبی جدے گھر والیاں دے نزدیک پلیتی نہیں ہوندی انہاں دے نبی پاک انہاں دے آقا جی دے صدقے دے نال گھر والیاں دے نزدیک پلیتی نہیں ہوندی امام الانبیاء تاجدار ختم نبوت صلی اللہ تعالی علیہ وسلم دی شان دا کی عالم ہوے گا اللہ حضرت نے کمال دی ترجمانی کی تھی آپ فرماتے ہیں سب سے اعلیٰ اولا ہمارا نبی سب سے بالا اولا سب سے بالا اولا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی حضرات عزیز وقار اہل بیت و رضوان اہل بیت کرام اہل بیت و رضوان اللہ علیہ مجمعین اسی کیویں مننے آ اسی اہل بیت دے اندر سیدہ خاتون جنت سلام اللہ علیہا نو بھی مننے آ حضرات عزیز وقار اسی اہل بیت دے اندر حضرات عزیز وقار مولا علی نو بھی مننے آ اسی اہل بیت دے اندر حضرات عزیز وقار امام حسن پاک نو بھی مننے آ اہل بیت دے اندر امام حسین پاک نو بھی مننے آ نا قرآن پاک نے جویں سانو منن دا حکم دیتا ہے اسی اونج مننے آ اسی انہاں نو بھی حضور دی اہل بیت مننے آ نبی پاک دیاں بیویاں نو بھی حضور دی اہل بیت مننے اہل بیت نو بھی حضور دی ازواج نو بھی اہل بیت مندنے ازواج مطہرات نو بھی اہل بیت مندنے حضرات عزیز وقار وقت دے دامن وچ گنجائش نہیں جڑا وعدہ کیتا پورا ہو گیا اے روٹین وائز 14 محرم تک محفلاں چلنیاں اللہ دے فضل و کرم دے نال تساں انج ہی ہونا ایک ہور گل میں چیلنج نہیں کردا بندہ بھلن ہارے باقی جڑی تقریر ایتھے سنی جی نا او ایتھے سنی جے کل والی محفل تے تقریر ہو رہی ہوے اللہ دے فضل و کرم دے نال تقریر ہوئے نہیں کہنا بھی قاری صاحب نے کل اے منجول کر چھڈی سی شعر شور میں بھاویں کو وچ پڑھ لواں لیکن میں تقریر انشاءاللہ تعالی کوشش کراں گا پوری محنت نال تقریر ہو رہی سناواں گا وما علی البلاغ حضرات عزیز